ایک جمعۃ المبارک دے حوالے نالی جڑے ساڈے دوست بزرگ جمعے والے دن اہتمام کردے نے، جمعے والے دن غسل کردے نے، صاف ستھرے کپڑے پاندے نے، خوشبو لاندے نے، تے انہاں نوں بڑا شوق ہوندا کہ یار اسی مسجد دے وچ ٹائم نال جانا ہے۔ انہاں دوستاں بزرگاں واسطے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان ذیشان، اس فرمان نو روایت کرن والے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے کہ منو میرے سونے آقا نے فرمایا۔ حضرت سلمان فارسی فرماندے نے کہ منو سونے لجپال کریم آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا میرا امتی جمعے والے دن غسل کرے، سونے کپڑے پائے، خوشبو لائے تو پھر مسجد دے اندر ٹائم نال جائے، دو بندیاں دے وچ کسڑ کے نہ بوے، او میرا امتی ٹائم نال مسجد جائے، نماز جمعہ پڑھے، جمعے دا خطبہ سنے، اللہ تعالیٰ او دیتے اینیاں رحمتہ کردہ ہے کہ اگلے جمعے تک رب کریم او دے گناہاں نوں معاف فرما دیندا ہے۔ یعنی کہ جمعے والے دن تیاری کرندہ، جمعے والے دن جمعے واسطے ایک اہتمام کرندہ، اور یار اسی شادی ویاہ خوشی دے موقع تے ہون تے فوتگی تے بھی جائیے تے اسی بڑے تیار ہو کے تے بن ٹھن کے جانے ہاں کہ فوتگی تے چلنے ہاں، جنازے تے چلنے ہاں، پاویں اوتھے جا کے سا کپڑے نہیں وہانے مگر اسی اودوں بھی بڑا تیار ہونے ہاں۔ او بھائیو، سجنوں، ساتھیوں، دوستوں، بزرگوں، اور یار اسی اپنی خوشی والے دن کسی شادی ویاہ خوشی تے تیار ہوئیے تو جدو جمعے دا دن آئے سرکار دے امتی نو اودوں بھی تیار ہونا چاہیے ہے کہ یار میں مسجد دے وچ جاواں گا، دنیا دے رشتہ داراں کول جائیے، رشتہ دار استقبال کر دینے، جمعے والے دن جدو آئیدہ تے رب تعالیٰ دے فرشتے استقبال کر دینے۔